تے بزرگاں دے وچوں سیاںاں تے سمجھداراں دے وچوں حضرت ابو بکر صدیق مسلمان ہو گئے. سبحان اللہ. اے اعزاز ابو بکر دا ہے. پیارے نبی ایک دفعہ نا بڑا غصے والا خطبہ دیتا سی. حضرت عمر تے حضرت ابو بکر دی آپس دے اندر نا کوئی تھوڑی جی چپکلش ہو گئی تے زیادتی حضرت ابو بکر دی سی. بخاری دے اندر لمبا واقعہ. تے تھوڑی دیر دے بعد نا ابو بکر منتا کرن لگ گیا. ابو بکر آندا عمر یار میتھوں غلطی ہو گئی، آخر انسان آ، میں زیادتی کر بیٹھا تیرے نال تے مینوں معاف کر چھے. تے حضرت عمر تھوڑا جا کوڑا بندہ سی. کوڑا بندہ دیر تک گل محسوس رکھدا ہے. وہ نہ کہندا میں معافی شافی کوئی دینی، اٹھ کے نہ تے ٹر پے. حضرت عمر مگر مگر، حضرت ابو بکر مگر مگر، او میاں کر چا، او میاں معافی چا دے، او میاں جاندی کر، او میاں معاف چا کر، پتہ نہیں زندگی کدو مک جانی ہے تے پر معاف چا کر، چلو میں معافی مانگ. عمر آندا کوئی معافی شافی. اسی ٹائم ہی معافیاں شروع ہو گئی. اسی ٹائم ہی واہ ابو بکر تیری عظمت نو سلام. آج تے سالاں دے سال گزر گئے، معافی قوم میں میرے باپ نو انہیں گال کڈی ہے، ہن میں معافی منگا. میرے پوتر نو پرسوں انہیں تھپڑ مار چھڑیا سی، میں معافی منگا. سالاں دے سال گزر گئے، معافیاں کوئی نہیں. کاغذ معافی دا پاٹ جاندا ہے. گل سن لو دھیان نال، جیڑا بندہ لڑ کے مر گیا ساری عمر اودیاں نیکیاں زمین تے گریاں رہندیاں. جدو قیامت نو رب دی عدالت چاہے گا ان دے پرچے تے کوئی نیکی نہیں ہوئے گی. اللہ کہے گا پکڑو اینو جہنم میں پھینک. صلح کر لو گے تو نیکی چاہے گی آسمانہ تے، صلح نہیں کرو گے نیکی زمین تے رہے. ایو فکر سی ابو بکر نو معافی منگنا. حضرت عمر نے دتی نہیں معافی. اندر وڑ گئے اپنے گھر تے کنڈی مار لی، کھڑوتا رہا. اللہ. ابو بکر کھڑے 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 کھڑے. تھوڑی دیر دے بعد چلدیاں جدو پریشان ہو جاندہ ہے ابو بکر، تے ابو بکر اپنے گھر چ بھی نہیں سی آندا، بس محمد پاک دے کول چلے جاندے. جدو اللہ دے نبی کول ابو بکر پہنچے تے آپ نے فرمایا او ابو بکر مینوں انج لگدا ہے جویں تو کسے نال لڑ کے آیا. تیرا چہرہ دسدا ہے، چہرہ دسدا بندے دے اندر غصہ ہے کہ غمی ہے کہ خوشی ہے کہ کی. ایک باری میں جمعہ پڑھا رہا سی تے بھائیاں نے مینوں کئیاں پوچھا تھانوں اج کی سی. میں کہ کوئی پریشانی سی. کہندے تھوڑے چہرے تے لکھیا ہویا سی. اج بھی لوگ سمجھ جاندے. میرے بھائیو پیارے نبی نے اس وقت فرمایا او کی گل ہے ابو بکر؟ فرمایا میں زیادتی کیتی اب عمر تے معافی مانگ کے آ گیا. زیادتی تو بعد انہیں معافی نہیں دیتی، ہن کنڈی مار کے گھر بیٹھا. اللہ دے نبی آخ اچھا بس یہ گل مکدی گئی تے عمر بھی بج وگا معافی دیون واسطے. عمر بج وگا معافی دیون واسطے. ساڈے طرح آکڑے ہوئے لوگ نہیں آن. بجدا آیا ابو بکر دے گھر چ عمر کہ میں معافی دینی آئی. ابو بکر کتھے ہے تے پتہ ہے چلیا کہ ابو بکر کوئی نہیں آیا. پھر دوڑ دے گئے چلے کیتے اللہ ناراض نہ ہو جائے. ابو بکر میرے بوئے تے معافیاں منگدا رہا، میں معافی ہی نہیں. حضرت عمر بجدے بجدے آ گئے نبی پاک دی عدالت دی اندر. اوتے کافی سارے صحابہ بیٹھے آن. گل دا پتہ نبی پاک نو چل ہی گیا سی. فٹافٹ میرے نبی کھڑے ہو کے خطبہ دیتا. بڑا غصے والا خطبہ سی. آپ نے فرمایا لوگو سن لو، تسی سارے نے مینوں جھوٹا کہیا، تسی سارے نے مینوں کذاب کہیا. اپنے دور نو ذرا سیاںو، اپنے دور چ نظر مارو. بڑے بڑے تواڈے چ ایسے آن جنہاں نے مینوں کذاب کہیا تے جھوٹا کہیا. آج جو میرے صحابی بن گئے اللہ نے تے معافیاں دے ہی چھڑیاں. لیکن اگلی گل سن لو، آج او ابو بکر ہے جنہاں ساری عمر نہیں ایک واری بھی مینوں اشارہ کنایا بھی نہیں کیتا جھوٹے ہون دا. یا میری دعوت سنی فٹ مسلمان ہو گیا. آج اس غریب نو معافیاں ہی نہیں مل رہیاں. میرا نبی نام نہیں سی لیندا لیکن مجمع عام دے اندر اے درس دے چھڈیا. نال فرمایا
لوگو سن لو جو ابو بکر نو ستاندا ہے انہیں محمد نو ستایا ہے او مینوں بڑیاں تکلیفاں آ چکیاں ہن تسی یارو بیلیو مینوں تکلیفاں تے نہ دیو ابو بکر نو پریشان نہ کیتا کرو محمد پریشان ہو جاندا اے گلاں ہویاں صحابہ دے اندر چیخاں آ گئیاں سارے قطار رونے لگ گئے اچھی اچھی ہل چل مچ گئی ہے عمر دیاں اکھاں تر تر ہو گئیاں ہائے ہائے جڑا پتھر دل والا سی اج نرم ہو گیا جفیاں پا لیاں تے کہن لگا معافی دے دے ابو بکر ساری عمر میں عمر تینوں کچھ نہیں کہاں گا ایک عمر نہیں پورے صحابہ پوری زندگی پھر ابو بکر نو کسے نے اشارہ بھی نہیں سی کیتا آئے